رب پاک جی اساں تے انہاں سادات دی گل منی جو اے تا پیر صاحب ہو رہی ہیں، اے تا شاہ صاحب ہو رہی ہیں، اے تا سردار صاحب ہو رہی ہیں، اساں انہاں دیاں گلاں منیاں، اے جڑے وڈے عالم تے قوم دے مقتدا تے رہنما ہیں، انا اطعنا سادتنا وکبراءنا، اساں سارا کچھ دین تو موجود ہے پیا، قرآن بھی موجود، تیرے پیغمبر دے فرمان بھی موجود، مگر اساں سادات دے پیچھے لگے رہ گئے، اساں اپنے وڈکیاں تے اکابرین دے پیچھے لگے رہ گئے، انا اطعنا سادتنا وکبراءنا، کوئی جو ادو قرآن دا مسئلہ پیش کریا اساں دے اسے جو ٹھیک ہے قرآن دی گل تا ٹھیک ہے، مگر یار ساڈے اکابرین جو انج لکھ دیتا ہے کیا انہاں نو اللہ دا قرآن سمجھ نہیں آتا؟ جے کوئی گل اللہ دے قرآن دے مسئلے والی کیتی ونجے وہ اللہ دے بندے وہ مسئلہ قرآن دا ہے، جے دے اتے موت آ ونجے موت تو بعد سندا تے جاندا کوئی نہیں ہے، قانوناً تے عادتاً چاہے اللہ دے کہیں پیغمبر تے موت آوے، نبی تے موت آوے، ولی تے موت آوے، پیر یا پیغمبر دے اتے موت آوے، قانوناً تے عادتاً موت تو بعد سن کوئی نہیں سکدا۔ اگو اساں دے اسے جو جناب ساڈے حضرت صاحب اور تائج لکھی ہے ساڈے اکابرین نو کیا قرآن نہیں سمجھ آیا؟ اللہ فرماتے ہیں انا اطعنا سادتنا وکبراءنا، اس ویلے آپ اکسن کہ اللہ ستینا اکابرین تے شاہ صاحب اور دے پیچھے لگے رہ گئے، سادات دے پیچھے لگے رہ گئے تے انہوں نے کہ کیتا فَأَزَلُّونَ السَّبِيلَ، انہاں تیرے صراط مستقیم تے سدھے رستے کولوں ساکو گمراہ کر دیتا، یہ اس واسطے تباہ و برباد ہو گئے۔ اس واسطے اللہ ساری التجا ہے تیری دربار دے اندر، ربنا آتہم ضعفین من العذاب، ان مولویاں تے پیرانو ایو جے شاہ صاحب اورانو تے ایو جے وڈکیاں تے اکابرینو اللہ اج ڈبل تے دگنا عذاب دے، ڈبل عذاب دے جو انہاں سانو تباہ کیتا، ضعفین من العذاب، ودھ ودھ کے انہوں عذاب دے غوتے چاڑا جہنم دے اندر۔ اللہ سائیاں انہاں ساڈی آخرت نو تباہ و برباد کر دیتا، وَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا، جتنا وڈی تو وڈی لعنت انہاں دے اتے اللہ بھیج سکتا ہے وہ لعنت انہاں دے اتے سٹ دے جو انہاں نے سانو تباہ و برباد کر دیتا۔ انہیں کر کے ہور مقام دے اتے اللہ دا قرآن آتا ہے وقال الذين كفروا ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين۔ اللہ پاک فرماندے نہیں ہو جے کافر تے مشرک جڑے دنیا دے اتے اپنے اکابرین دے پیچھے تے لگے رہ گئے مگر میرے قرآن توجہ نہ کی تھی، اور روایتاں تے حکایتاں دے پیچھے لگے رہ گئے مگر میرے پیغمبر دے فرمان در خیال کوئی نہ کیتا، دن قیامت دا ہونا ہے اس ویلے انہوں نے آکھنا ہے وقال الذین کفروا ربنا ارنا، کمال ویکھو، دل دیاں کھڑکیاں کھول کے ذرا ونجو پوچھو انہاں مولویاں کولوں اے اللہ دا قرآن ہے کہ کوئی نہ؟ اللہ فرما دین انہاں نے آکھنا ہے اس ویلے آرینا، اللہ سا کو دکھا تا صحیح۔ او اج وڈے وڈے مولوی تے وڈے وڈے پیر تے وڈے وڈے اکابرین او اج سا کو نظر کائی نہیں پیان دے، آرینا اج سا کو دکھا تا صحیح، او ربنا ارنا الذین اضلانا، جنہاں ساکو گمراہ کی تائی مولویاں تے پیراں وچوں وڈکیاں وچوں حتیٰ کہ او من الجن والانس، جنہ تے انساناں وچوں جڑے گمراہ کرن والے آن، اللہ جنہوں جن نظر آندن تے نہ انسان نظر آندن، او کدے گئے سنو گمراہ کرن والے؟
اج کیوں وقت کیا ضرورت پہ گئی ہے انہاں دی آکھے ازلانا من الجن والانس انہاں سانو گمراہ کر دیتا ہے جنات انساناں نے اس وجہ واسطے اج ساڈا دل لدا ہے نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین اج ساڈے سامنے ذرا آون تے صحیح یو جے مولوی تے پیر جڑے قرآن والے مسئلے تو ہٹائی رہ گئے اللہ دی توحید تو ہٹائی رہ گئے شرک چلائی رہ گئے بدعت چلائی رہ گئے رسم چلائی رہ گئے جنڈیاں تے کڈیاں دے اوتے لائی رہ گئے اللہ دی توحید تو دور کیتی رہ گئے اج نظر آون نجعلہما تحت اقدامنا اساں پیراں دیاں ٹھوکراں مار مار کے پیراں نال انہاں نوں روند روند کے نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین بالکل جہنم دے تلویں طبقے دے اندر انہاں نوں پہنچا دیوں جو ایڈا وڈا ظلم کیتا جو ساری آخرت برباد کر دیتی ہے اس واسطے میرا بھائیو پیغام ہے جے تو اللہ دے قرآن نال یاری نویں لیندا پیا تا پھر دن قیامت دے ذلت تو کوئی بچاون والا کوئی نہیں ہے قرآن پاک نال یاری لا چھوڑ اور سب کچھ پیچھا کر دے وے مگر جتھے اللہ دے قرآن دا مسئلہ آونجے اتا پیچھے ہٹن دی ضرورت کوئی نہیں تے جے ول قرآن پاک سمجھنا چاہندا ہے اپنا تعلق قائم کر اشاعت التوحید و سنت دے نال تو انشاءاللہ اشاعت التوحید و سنت دا ایک ایک عالم چھوٹے تو چھوٹے عالم تو گھن کے وڈے علماء تک اکابرین تک حتیٰ کہ ساڈے تے عام کارکنان دا بھی تعلق ہوندا ہے تا اللہ دے قرآن نال ہر ایک فرد اشاعت و توحید و سنت والا جڑا ہے وہ اللہ دے قرآن نال جڑیا ہویا ہے تے پیارے پیغمبر دے فرمان نال جڑیا ہویا ہے چونکہ اللہ نے جو یہ حکم دیتا ہویا ہے کہ اللہ بذکر اللہ تطمئن القلوب مومن بندے دا دل جے کرا کے مطمئن ہوندا ہے جے تسکین پکڑیندا ہے تو اللہ دے ذکر تے اللہ دے قرآن نال ہوندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب ایو پیغام کھن کے گلی گلی تے کوچے کوچے دے اندر ٹر پو ول دیکھ جو غیبی تیری نصرت اللہ پاک کریندا ہے کہ کوئی نہ ایو قصور کی اشاعت و توحید و سنت دے علماء نے جو ساری دنیا دے مولوی ٹر پائے وہ آدن جناب گستاخ ہیں اے جناب پیران دے منکر ہیں اے فقیران دے منکر ہیں اے فلانی شاید دے منکر ہیں لیکن کوئی ساڑھے قریب آوے تا پتہ لگ سی جو اساں کئی شاید دے منکر کوئی نہیں جیڑی شاید تعلق دین نال تے قرآن نال تے پیارے پیغمبر دے فرمان نال باقی ساڑھی یہ مجبوری ہے اساں قرآن پاک تا مسئلہ حق والا بھی سناونا ہے تے پیارے پیغمبر دا فرمان بھی ضرور سناونا ہے اگو کہیں دی مرضی جو مندے کٹھے کہیں دی مرضی جو گالی کٹھے وال تو آنکھیں جو توحید بھی خالص بیان کراتے حلوے دیاں پراتا ملیں اے کوئی نہیں ہو سکتا توحید تا جدہ اللہ دے رسولہ نے بیان کی تھی تا پتھر پائے گئے پائے کہ کوئی نہیں اس وجہ واسطے توحید دے اندر آسیں تھوڑا جیاں تکلیفاں تا آسیں مگر جوں جوں تکلیفاں آدیاں ویسن تا تیری عزت ود دی ویسی تم دی عباد مخالف سے نہ گھبرائے عقاب تم دی عباد مخالف سے نہ گھبرائے عقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے اے چھوٹیاں موٹیاں تکلیفاں دی انتا اللہ تے کو اچھیاں پروازاں تے اچھیاں اڑاونا چاہندہ ہے اللہ پاک باقی یہ ہے کوئی مندے کٹھے کوئی گالی کٹھے ہک کو جواب ہے دوئی گل کوئی نہیں ہے وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں ہمیں مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں سادہ مطلب ہک کو قرآن
قرآن بھی سن گنو محمد پاک دا فرمان بھی سن گنو وت مندے کٹھو گالی کٹھو فتوے لاؤ جو کچھ کرو تہاڈی مرضی ہے اس تے اتے ساکو کوئی پرواہ نہیں مگر قرآن تے حدیث دا کم از کم سن گنو کیونکہ اصلاح دا ذریعہ قرآن تے حدیث ہے تے جے قرآن تے حدیث سناون تو بعد وت تیرے اتے ڈوکھاں دے پین تول مختصر جئی گل لئی اذا اشتدت بکل بلوا ففکر فی علم نشرا اذا اشتدت بکل بلوا ففکر فی علم نشرا فوسر بین یسرین اذا فکرتہ ففرا اللہ صحیح عمل دی توفیق دے وآخر دعوایا